بلال حبشی فرماتے نے عمار بن یاسر نو مار مار کے تے کافراں بے ہوش کر کے میرے کمرے چ سٹیا بلال ہوش کرا کے فرمان لگے عمار تینوں کیوں مار دینے تے عمار فرمان لگے ویکھ بلال میں انہاں نو کہنا رب ایک ہوئی ہے تے اے مینوں مار دینے تے بلال فرمان لگے ماراں کھان والی گلاں تے تو آپ کرنا ہے رب بھی کدے ایک ہویا تینوں نہیں پتا جڑا کعبے چ 360 بت نے او سارے خدا نے بلال فرمان لگے کہ میں جدو انہاں کہیا تے عمار کہن لگے میرا ماہی تے کہندا رب ایک ہوئی ہے تے بلال فرماتے نے تیرا محبوب کون ہے تے آپ فرماتے نے جڑا گلی چ سونا یا گزردا تے تینوں بڑا سونا لگدا ہے نا او میرا رسول تے محبوب ہے او کہندا رب ایک ہے بلال سوچی پے گئے عمار ہلا کے فرماتے نے بلال کی پیا سوچنا ہے فرماتے نے عقل نہیں مانتی کہ رب ایک ہوے گا پر جے او سونا کہندا ہے پھر ایک ہی ہوے گا او سونا کہندا پھر رب ایک ہی ہوے گا تائیں بلال حبشی فرماتے سن کسے نے چن ٹٹدا ویکھ کے کلمہ پڑھے آؤ کسے نے سورج مڑدا ویکھ کے کلمہ پڑھے آؤ کسے نے درختاں نوں ٹردا ویکھ کے کلمہ پڑھے آؤ کسے نے پتھراں نوں کلمہ پڑھدا ویکھ کے کلمہ پڑھے آؤ فرماتے سن میں ایک ہی بلال جن نے محمد دا مکھ ویکھ کے کلمہ پڑھے فرماتے نے میں تا محمد دا مکھ ویکھ کے کلمہ پڑھ لیا تو ایڈا سونا ہے تیرا بناون والا کنا کو سونا ہوئے گا بلال نے کلمہ پڑھیا کوئی اور سکے تو لگا لو بیٹا بالکل نہیں سمجھ آ رہی منوں نہیں آ رہی تھی انہوں نے کیوں جی ان صحیح چلے گا میں تے مجددیاں میرا تے ایمان ہی ہوئے جڑا میرے حضرت مجدد پاک دا ایمان ہے آپ فرماتے نے ربا میں تنو اس واسطے نہیں ماندا کہ تو زمین بنائی اس واسطے نہیں ماندا کہ تو آسمان بنائے اس واسطے نہیں ماندا کہ تو رب المشارق والمغارب آواز آئی منو کیوں ماننا ہے فرمایا او خدا محمد میں تے تینوں بھی اس واسطے ماننا تو میرے محمد دا خدا ہے تو میرے مصطفیٰ دا خدا ہے اساں کیڑا خدا نو ویکھے ہے بلال فرماتے نے میں محمد دا مکھ ویکھ کے خدا نو مان لیا کہ ایڈا سونا ہے جنہیں بنا کے بھیجے اور رب کنوں کو سونا ہوئے گا بلال نے کلمہ پڑھیا تے مکے چرولے پہ گئے چودھری کہنے لگے غلام اسی خریدنے ہیں پیسے اسی خرچ کرنے ہیں تے غلامیاں محمدیاں کر دینے میرے نبی نے فرمایا دین شروع بھی غریباں تو ہویا سی تے آخر چڑھا بھی غریباں چی جائے گا پھر صاحب دی کرسی منگو انہیں پتا تھی کوشش کر رہے ہو مگر ان عوام نے سمجھ نہیں آ رہے انجھ کرو گل کہ شور گٹا کے نا کہ آوازیاں دے کے جڑے انہوں سمجھا ضروری نہیں حکم گزارے کرنا چاہیے ماشاءاللہ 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 آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید علی نور العباس شاہ صاحب تشریف لکھے آئے میں آپ نے خوش آمدید کہنا اور دعا گوہاں کہ اللہ انہ دا اور انہ دے والد گرامی بڑا محبت فرما دینے میرے نال اور بڑا درینہ تعلق ہے انہ دا اللہ تعالیٰ انہ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا تو انہیں یاد ہے کہ امیہ بن خلف مار دائے تھے کنڈیاں والی سوٹی نل مار دائے کنڈے بلال دے جسم دے بیچ ہڈیاں نو لگ کے تے جسم چی ٹوٹ جاندے نے تے جھجوڑا مار کے کہندہ اوے بلال فرما دنے جی تے کہندہ تو محمد دا دامن چھڑنا ہے کہ نہیں تے مسکرا کے بلال فرما دنے نہ چھڑنا تو کی کریں گا کہنے لگا میں تیری جان کڑ دے مانگا تے بلال مسکرا کے فرما دنے کڑ دے میری جان یہ محمد دا ایمان ہی نے آرہا رہا
تے میں رب دی جان کی کرنی ہے میں رب دی جان کی کرنی ہے اس واسطے بابا بلے شاہ نے فرمایا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا جتھے چاہے جھکا دے بے عاشق دسر نئے کعبہ دینا کربلا بے خدا میں شاہ جی بچپن اپنے والد گرامی دے نال جدو جلسیاں تے جانا میرے والد صاحب رحمت اللہ علیہ جدو تقریر کرنی تو انہوں نے فرمانا نا کہ بلال حبشی تے اتنے ظلم ہوئے حضرت ابراہیم نے اگ وچ چھال مار دیتی یوسف علیہ السلام دی باپ تو 40 سال جدائی ہو گئی تو میں نے خیال ہونا کہ جڑے اللہ دے بندے سن جڑے اللہ دے قرب والے سن انہاں تے انہاں مصیبتاں کیوں آئیاں تے کیوں مارا پئیاں مار تے ابو جال نو پہنی چاہی دی سی کہ خدا دا دشمن ہے ابو لہب نو عتبہ نو عتیبہ نو شیبہ نو مار تے فرعون نو نمرود نو پہنی چاہی دی سی پر انہوں نے اللہ نے بادشاہیاں دیتیاں تے جڑے عشق دے بندے سن انہوں نے کنڈیاں والی سوٹیاں نال ماریا جاندا ہے آرے ہٹھاں لیا کے 2 ٹکڑے کرایا جاندا ہے نیزے دیاں نوکاں تے چڑھ جاندے نے سار میں نے گل سمجھ نہ آوے پر کسے عاشق تے کسے صوفی نے سمجھایا انہاں آکھیا آسی صاحب جڑا ساڈے تو اگلا زمانہ سی نا تے بردار وچ مٹی دے برتن وکدے سن تے پنڈ دی مائی وڈیری نے جدوں بازار برتن خریدن جانا نا تے انہیں کوئی کنالی کوئی طباق کوئی پیالہ کوئی ہانڈی خریدنی نا تے انہوں تلی تے رکھے نا تے اے اس طرح تے آواز تو پہچاننا کہ پانڈا کچا ہے کہ پکا ہے پکی آواز ہونی تے خرید لینا تے کچی ہونی تے دکاندار نو کہنا اے توڑا پانڈا پلا ہے کچا ہے انو پٹھی چو ہور پکا کے لے آؤ اے دا مطلب ہے کہ کچا پانڈا تے مائی نہیں خرید دی فرمان لگے بندہ بھی جدو عشق دی منڈی چاہے پھر یار بھی ٹھوک کے وجا کے ویکھ دا کدھر کچا ہی تے نہیں آ گیا اتھے مول پکیاں دے پہندے نے ماراں بھی پکیاں نو پہندی جانے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں لکھاؤں بیر اے بیرینو لگی دے کچھ کچائی چڑھ جاندے آئے پر جیڑے نال اے پکنے محمد پھر اوہی روڑے کھاندے جیڑے نال پکن محمد اوہی روڑے کھاندے بڑے لکھے نوجوان بیٹھے ہوتے بزرگ تشریف فرماؤ کدے کسے نے ککر دے درخت نو بھی روڑے مارے نے نہیں نا روڑے یا تے کسے امرود دے درخت نو یا امب دے درخت نو یا بیری دے درخت نو یا انگوراں دی ویل نو ایدہ مطلب ہے کہ روڑے پھلدار درخت نو پہندے نے ایدہ مطلب یہ وے کہ جڑے آپ ہی چڑھ جان انہوں نے بھی کوئی نہیں ماردا جڑے نال پکن محمد اوہی روڑے کھاندے عشق وچ بھی جڑے یار دے نال لگے رہنا پھر مارا انہوں نے پہندیاں نے انہاں تے امتحان ہوندے نے راتاں بھی انہوں نے جاگنیاں پہندیاں نے ہن میرا دل کردا ہے دا ترجمہ میں پھر پیر باہو کل کروا کے دیواں تسی تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ کو شہید نہ ہو جائے ساؤنڈ میرے والا نہیں ہے میں یہ نہیں کہندا کہ غلط ہے مگر میں بسم اللہ کوئی گل نہیں مگر میں انہوں بیلی کے تو آکھیا کہ میں بھی گزارا کرنا تے تسی بھی گزارا کر لو
तुसें सुभान अल्लाह कहनी है तो मैं बिल्कुल साउंड वाल नहीं वेखना। मैं अगे को होर जाके जे तकरीर करनी है हाफिजाबाद, तो इन्हीं सुभान अल्लाह दे दो, मेरा उठे जान तक गुजारा हो जाओ। आरफान दे सुल्तान ने फरमाया इश्क महीदे आए अगा लाया इना लगिया कौन बुझावे मैं की जाना इज़्ज़त इश्क दी जेड़ा दर दर जा झुकावे ना खुद सोवे ते न सोवन देवे हथी सुतिया होया ने जगावे मैं कुर्बान इस इश्क थी बाहो जेड़ा बिछड़े यार मिलावे ना खुद सोवे ते ना सोवन देवे। रात 12 बज गए ने, तुसी जाग रहे हो, तुसी भी देहाती आदमी हो, मैं भी देहाती हाँ। देहात च लोग जल्दी सो जाते ने, पर तुसी नरम गुदाज बिस्तर छोड़ के आयो, तुसी अपनी नींद कुर्बान करके आयो, सवेरे कम्मा ते भी जाना होगा फिर भी आयो। आजकल सोशल मीडिया का दौर है, तुसी व्हाट्सएप, फेसबुक, यूट्यूब, टिकटॉक, फिल्म, ड्रामे, गाने, इतना कुछ छोड़ के इथे मस्जिद आके जमीन पे बैठे हो, बगैर टेक लगावन तो बैठे हो, तुहानू नींद भी आई है, तुसी फिर भी नहीं जा रहे। इहदी वजह की है? मेरा ख्याल है तुहानू इश्क दी रमज दी समझ आ गई है कि तुहानू सुकून उन्हां सारियां चीज़ां च नहीं मिलिया जेड़ा तुसी जिक्र मुस्तफा विच लेवन वास्ते आ गए हो। घर विच एक जिद्दी बच्चा होवे ना ते मां बच्चे नु लिया के कहंदी शाह जी आसी साहब इनु दम कर दियो, ये बड़ा रोंदा है, ये जिद करदा है, ना रात सौंदा है ते ना सौण देंदा है। इहदा मतलब है घर च जिद्दी बच्चा होवे, ना सौंदा है ना सौण देंदा है। सूफिया फरमाते ने इश्क भी जिद्दी बच्चे वर्गा ही होंदा है, ये भी आ जाए ते ना सौंदा है ते ना फिर सौण देंदा है। ए फिर राता मुसल्ले ते बिठाई रखदा है, ए आ जाए ते ए ना सौंदा है ना ए सौण देंदा है। पीरे बाहू ने फरमाया ना खुद सौवे ना सौवन देवे, हथी सुतियां यान जगावे हूं, मैं कुर्बान इस इश्क दी बाहू जेड़ा विछड़े यार मिलावे। उन इधर बिलाल हबशी मारा खारे, अगर तफसील सुनावा ते वक्त दरकार है। जब पक गए ना इधर नबी करीम सहाबा दे इज्तिमा च बैठ के फरमाया कोई होवे जेड़ा मेरा बिलाल ही खरीद लवे। और इश्क दी दुनिया दा इमाम हजरत सैयदना अबू बकर सिद्दीक बैठे, ताजदारे सदाकत बैठे, चुप के नाल उठ के ना ते टुर पे ते नबी करीम वेख के फरमाते ने जेड़ा बिलाल खरीदन जाए ना मेरा हिस्सा भी ले जावे। अबू बकर मुड़ के कहंदे ने सोनिया हिस्से ते शरीकां नाल खरीदे ने, हिस्से ते शरीकां नाल खरीदे ने। जेड़ा शरीक होवे ओ अद्धे अद्धे दा वारिस होंदा है, पर जेड़ा हबीब होवे ना ओनु आखीदा कुल्ली भी तेरी जुल्ली भी तेरी, मैं भी कुर्बान ते औलाद भी तेरे तो कुर्बान। ओनु आखीदा जी सब कुछ तुहाडा है ते असीं भी तुहाडे ही हां। आख्या सोहणिया शरीकां ते नाल हिस्से खरीदे ने, हबीबां तो ते सारा कुछ ही वार देईदा है। आख्या सोहणिया मैं भी तेरा, मेरा माल भी तेरा। सिद्दीक अकबर बिलाल खरीदन टुरे ना, इधर बिलाल हबशी रज़ियल्लाहु तआला अन्हु दे सीने ते कई मन दा पत्थर रख के ते उमैया पे मार दे, बिलाल बेहोश ने, खून पे निकल दे। लोग कोठियां ते चढ़ के तमाशा पे वेखदे ने, जेड़ा गुजरदा ओदे हाथ च जो आंदा बिलाल नु मार के गुजर जांदा है। हजरत सिद्दीक अकबर करीब तो गुजरे ते फरमान लगे जालिमा क्यों मारना, उस गरीब ने तेरा की बिगाड़े है। ते उमैया बिन खलफ बड़े गुस्से ना कहने लगा एडा गुस्सा लगदा ही ते खरीद ले। फरमा बोली बोल, गर्मा गर्मी होगी, बाजार च लोग इकट्ठे हो गए।
امیہ دا خیال ایسی کہ اج میں بلال نو بیچنا نہیں، انہوں مار مار کے مار دیواں تاکہ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن۔ انہوں خیال آیا ہن لبا چو نکل گیا کہ خرید لے، تے خیال آیا تے قیمت ایڈی اچھی بولا کہ ابو بکر خریدے ہی نہ۔ سوچ کے کہنے لگا جے بلال خرید نہیں تے 1000 درہم لگ دے، 1000 درہم۔ واہ صدیق تیری عظمت تو صدقے 1000 درہم دی تھیلی کنڈی تے امیہ دی تلی تے رکھ دی۔ قرآن دا رنگ پیش کران تے فبہت الذی کفر، کافر دے ہوش اڑ گئے۔ کہنے لگا نہیں اجے سودا پکا نہیں ہویا، میں 2000 کہنے سن۔ صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھ دیتی۔ کہنے لگا جے سودا پکا نہیں ہویا، ابو بکر تیرے کو لکھو غلام ہے جدہ نام نستاس، مصر دا غلام ہے، بڑا سونا، بڑا کاریگر، اپنے آقا نو بڑے پیسے کما کے دین دے، او بھی منو دے دے۔ صدیق نے فرمایا او بھی تیرا، کہنے لگا او دی بیوی، فرمایا او بھی تیری باندی، کہنے لگا او دے بچے، فرمایا او بھی تیرے غلام۔ بازار دے لوگ کہنے لگے امیہ کچھ حیا کر، سودا کر کے کیوں مکرنا ہے؟ ہن دے بلال ابو بکر نو۔ امیہ تو گل نہ بنی تے کہنے لگا ابو بکر لے جا بلال نو۔ صدیق اکبر نے کئی من دا پتھر بلال دے سینے تو ہٹایا تے ہاتھ ہلا کے فرما دے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں۔ بلال اٹھ دینے اٹھیا ہی نہ جائے۔ بلال نے اس طرح پڑھ کے ابو بکر صدیق نے بلال نو اٹھایا تے بلال دا بازو اپنے کندھے تے رکھ کے ٹرے، سارے مکے والے پہ ویکھ دینے۔ آواز دے کے امیہ کہنے لگا ابو بکر رک ذرا میرے سوال دا جواب دے۔ آپ رک گئے، کہنے لگا میں تو سنیا سی تو عرب دا بڑا سیانہ تاجر ہے، پر آج تے بڑے گھاٹے دا سودا کیتا ہی۔ فرمایا کیویں؟ کہنے لگا اس بلال میں کوڑیاں دے پا بیچاں تے خریدے کوئی نہ، ہزاراں تک خرید کے لے چلے، ہزاراں تک خرید کے لے چلے۔ آپ نے فرمایا میں واقعی بڑا سیانہ تاجر ہوں۔ آپ نے فرمایا ظالمہ گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے۔ وہ کہنے لگا میں 1000 کمائے نے۔ فرمایا ظالمہ یہ بلال میرے یار نو پسند آ گیا ہے۔ فرمایا 1000 دیاں گلان ہے، کدے فارس دی بادشاہی مگدوں میں بلال دے قدمہ دوار دینی سی۔ وہ کہنے لگا میں 1000 کمائے نے۔ فرمایا ظالمہ بڑے گھاٹے دا سودا کر لے آئی۔ فرمایا ایڈا مہنگا بلال 1000 دا بیچ دیتا آئی۔ فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے، انہوں خریدن واسطے اج کدے منوں وکنا پیندا، آپ وک جانا سی بلال خرید لینا۔ فرمایا اج کدے مینوں آپ وکنا پیندا، میں آپ وک جانا سی بلال خرید لینا سی۔ اتوں آواز آ رہی ہیں ارزاں خریدم، ارزاں خریدم، ارزاں خریدم، سستا ہی لے لے آئی، سستا ہی لے لے آئی، سستا ہی لے لے آئی۔ ابو بکر بلال نو لے کے مکے دی گلی چ جا رہے تے بلال نو پتہ لگیا میں پھر وک گیا تے کہندے نے کنے دا خریدیا جے، کیونکہ خیال آیا اگے بھی غلام تے ہن بھی غلام، اوتھے بھی غلامی کرنی، ایتھے بھی غلامی کرنی۔ کہندے نے کنے دا خریدیا جے؟ صدیق اکبر فرمان لگے بلال اج عشق دی منڈی چ وکھیا جو بڑا مہنگا وکھیا ہے۔ جدو بلال نو مول دسیا تے بلال رو کے کہنے لگے اوگن ہاور کو چچی کھوجی نکمی نت نکاری، پر سائیاں مل خریدی لوگو دے کے اس قیمت پاری۔ بلال نو لے کے جڑے صدیق اکبر میرے نبی دی بارگاہ چاہتے اے دیکھو اس طرح دروازہ کھلیا تے میرے نبی دی نگاہ بلال دے چہرے تے پئی نا تے کملی والے اٹھ کے کھڑے ہو گئے۔ پھر وہ کیسا منظر ہوئے گا کہ بلال دا ایک بازو صدیق دے کندے آتے تے ایک بازو محمد دے کندے آتے۔ میرے آقا لے آ کے بلال نو سامنے بٹھایا تے بٹھا کے دے بلال دے سر نیمہ تے نگامہ نیمیہ تے اتھنوہ دی کتارے۔ میرے آقا نے بلال دی تھوڑی دے نیچے ہاتھ رکھے دا چہرہ اٹھایا تے فرمایا بلال اکھیاں اٹھا کے ویکھنا تے بلال دی چیخ نکل گئی تے رو کے کہہ لگے کملی والے آسا غلامہ کدے مالکاں دے چہرے نہیں ویکھے، اکھیاں چکیے تے مار پہندی ہے۔ میرے نبی پھڑ کے سینے لا کے فرمایا ہن دنیا دار دا نہیں خدا دے یار دا غلام بنے ہیں۔
فرمایا ہن اکھیاں نیویاں کر کے نہیں اکھیاں اٹھا کے جیا کر واہ غریباں دا پکھ کرن والیا میں تیری عظمت تو صدقے جاواں نوجوانوں حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے انیس الجلیس وچ گل لکھی سناواں جی آکھو سبحان اللہ آپ لکھتے ہیں جدو حضرت بلال حبشی آزاد ہو گیا نا تے کسے نبی پاک نے کدے نہ کہ عرض کی یا رسول اللہ بلال مکے دی گلیاں چ بڑا آکڑ آکڑ کے چل گئے حضور نے فرمایا بلال نو بلاؤ نا بلال جدو آئے تے نبی کریم دے سمجھان دا ایک اپنا ہی انداز سی حضور نے فرمایا بلال میں تینوں قرآن دی ایک آیت سناواں عرض کیتی جی سناؤ ہن میرے نبی نے آیت پڑھی جی آکھو سبحان اللہ تے میں بھی پڑھاں کونین دے والی نے فرمایا اللہ کہندا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا او جڑے رحمان دے بندے نا او زمین تے آکڑ کے نہیں چل دے او یمشون علی الارض ہونا او زمین تے اکھاں نیویاں کر کے بڑی عاجزی نال چل دے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے جے کوئی انہاں نے جاہل چھیڑ دے وے نا تے او گال نہیں کڈ دے او مندہ نہیں بول دے قَالُوا سَلَامًا او سلام کر کے گزر جاندے بلال کہنے لگے یا رسول اللہ اے اللہ نے فرمایا ہے فرمایا جی رب نے فرمایا ہے آکھا جی رب فرمایا تو ٹھیک فرمایا ہے میرے نبی فرمایا کہ ہو رہا ہے تو سناواں عرض کیتی سناؤ فرمایا اللہ فرماتا ولا تمشی فی الارض مرحا اللہ فرماتا زمین پہ آکڑ کے نہ چلو بلال کہنے لگے اے بھی اللہ نے فرمایا ہے فرمایا جی آکھا ٹھیک فرمایا ہے میں کتابہ دے اندر پڑھیا ہے کہ گاؤں دے بابا جی فوت ہو گئے پنڈ والے جنازہ پڑھا کے قبر منائی تے انہاں دی قبر چوں اتنی خوشبو آوے کہ گاؤں تک قبر چوں خوشبو آوے پنڈ والے کٹھے ہو کے مائی صاحبہ کول گئے تے آکھیا مائی جی اے بابا جی کیڑا عمل کردے سن کہ قبر چوں اتنی خوشبو آوندی ہے مائی کہن لگی ہور تے مینوں کسے عمل دا ایڈا نہیں پتا پر بابا قرآن نہیں سی پڑھیا پر سویرے اٹھ کے وضو کر کے قرآن کھول کے بیٹھ جاندا سی تے ایک ایک آیت انگلی رکھ کے کہندا سی میرے رب نے فرمایا ہے ٹھیک فرمایا ہے ابھی میرے رب نے فرمایا حق فرمایا ہے ابھی میرے رب نے فرمایا سچ فرمایا ہے مائی کہنے لگے میں نے لگتا ہے کہ ایسے عمل دی وجہ تو دی قبر چو خوشبو آندی ہے بلال نو جڑ ویلے میرے نبی نے آیتاں سنائیاں تے بلال نے عرض کیتی کملی والے اللہ تے ٹھیک فرمایا ہے پر مینوں کیوں سمجھا رہے ہو نبی کریم نے فرمایا بلال سنیا تو مکے دی گلیاں آکڑ کے چل رہے ہیں نوجوانوں بلال دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی کملی والیا میں کیا کرنا ہے میں تے حبشیاں دا کالے رنگ دا پتر تے غلام عرض کی تھی کملی والیا اے میرے چاکڑاں کتھوں آ گئیاں فرمایا لوگ کہندے نے بلال اکڑ جائے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا کہ سچی پوچھنا ہے اے سانو اکڑا تو دتیاں نے جدوں دا تیرا عشق کما کے امیر آیا ان مکے دی گلی چکو چودری آکڑ کے گزر جائے اگروں تیرے عشق دی آواز آن دی ہے بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا واہ غریباں دا پکھ کرنے والیا واہ غریباں دے حوصلے ودان والیا نینویں جا پڑیا کرنا حوصلے ماڑیاں دے بدھاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا تے نیر غاراں چ جا کے وگاوے پیا جن عرشاں دے رب نے بلاوے کھیا حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دی گرما گرمی ہو گئی توجہ ہے پتہ نہیں شیر صاحب نے توڑے لی لنگر پکایا کہ نہیں ہے جی لو جی کہندے نے بڑا لنگر ہے کافی تے ہن سبحان اللہ بندی کہ نہیں
جیڑا پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے او دا گائیے جیڑا کمائی تے پل دا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دی گرما گرمی ہو گئی ابو ذر غفاری ہون غفار قبیلے دے چودھری تے بلال غلام چودھری نے آکھا چپ کرو کالیا چپ کرو کالیا بلال تے تڑپ گئے تے اٹھ کے کہنے لگے میں دسنا نا کملی والے نو بلال روندے کملی والے کو لاگے تے ہاتھ جوڑ کے عرض کی تھی یا رسول اللہ اج ابو ذر غفاری میں نو کالا آکھیا نبی پاک دے تیور بدل گئے حضور نے فرما بلاؤ نا ذرا ابو ذر نو ابو ذر آئے اجے مسجد نبی تے دروازے چی آئے تے نبی کریم ویکھ کے فرما دے ابو ذر تیرے وچوں اجے دور جاہلیت دیاں اکڑاں نہیں گئیاں ابو ذر غفاری اوتھے پانی پانی ہو گئے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا تو تے تیرا رب معاف کر دے بلال نو میں آپے راضی کر لے گا اے مسجد نبی دے باہر نکلے تے چوک سی مسجد نبی دے باہر ایک مدینے دا چوک اس چوک وچ جا کے ابو ذر غفاری زمین اتے لیٹ گئے مدینے دے لوگ اکٹھے ہو گئے تے نالے روندے نے تے نالے فرماندے نے جاؤ کوئی بلال نو بلا کے لے آؤ حضرت بلال حبشی آئے تھے ابو ذر غفاری فرماتے نے بلال اے ذرا میرے چہرے دے اپنا پیر رکھ میری آکڑ ٹوٹ جاوے بلال حبشی دوڑ کے آ کے ابو ذر غفاری نو پکڑیا اٹھا کے تے ایتھے بوسا دیتا تے بوسا دے کے فرماتے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا لاہور تو تھوڑا جا جڑا والے روڈ تے جائیے نا تے رستے وچ ایک بہت بڑا نقش بندی سلسلے دا آستانہ ہوندا شرک پور شریف اوتے حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا غلام تے مرید آیا تے کہنے لگا بابا جی اے چودھری کنو کہندے نے میں بھی اپنے نام نہ چودھری لکھنا ہے لوگ چودھری لکھتے ہیں میں بھی چودھری لکھنا پر میں نے دسو چودھری ہوندا کی دا مطلب کی ہوندا ہے میاں شیر ربانی نے فرما پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرما جے کول مربع ہوئے او چودھری ہوندا ہے جے کول مال ڈنگر وال ہوئے ڈیرے دار ہوئے چودھری ہوندا ہے بینک بیلنس نوکر چاکر گڈی شڈی ہوئے پتر اونوں چودھری کہندے نے تو کہن لگا حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرمایا پتر مربعاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چ وی چودھر جوندی رہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی میں نہ جا پڑھیا کرنا تاجداراں دے نا وزیراں دے بھائی تاجداراں دے نا وزیراں دے فقیراں دے تاجداراں دے نا وزیراں دے پھر بلال جدو نبی پاک دے قدمہ چاہے تے پھر او دی اذان دی ڈیوٹی لگ گئی بہک احمد یار کھانوالو ایڈی مٹھی اذان پڑھ دے ایڈی مٹھی اذان پڑھ دے انی مٹھی اذان پڑھ دے کہ داتا صاحب اپنی کتاب کشف المحجوب وچ فرما دے نے کہ نبی پاک سے سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے او ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ اتار دیندا ایک دن نبی پاک ایک غزوے تو واپس آئے تے مدینے جانا سی تے مکے دے قریب تو گزر کے جانا رستہ او سی مکے دے باہر کافراں دے چھوٹے چھوٹے بچے اونٹ پہ چار دے بکریاں پہ چار دے کافراں دے بچیاں نے مسلماناں نو ویکھیا صحابہ نو ویکھیا تے کناں چ انگلیاں لے کے نا تے بچے اذان پڑھن لگ پے نقل اتارن لگ پے نبی پاک اپنی سواری تو اترے تے ایک بچے دے قریب گئے تے انہیں جا کے سینے لا کے نا تے نبی پاک فرماتے نے مینوں اذان سنا مینوں اذان سنا صحابہ نے عرض کی یا رسول اللہ انہیں بچہ نے نقل اتاری ہے تے پیار ادھے نالے کیوں پہ کر دے ہو فرمایا صحابہ غور نہیں کیتا ہے دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے
یہ بچہ وہ بچہ ہے جڑا بڑا ہو کے صحابی رسول حضرت ابو مخزورہ بنے انہاں دے سر دے وال پیروں تک لمبے سن کسی نے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے نہیں فرماتے ہیں بچپن چ کملی والے میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگے گئے یہ بڑے ہو کے صحابی رسول بنے جدوں مکہ فتح ہویا تے میرے نبی نے دی ڈیوٹی لگائی فرمایا تو کعبے چ اذان پڑھیا کر بلال تو مسجد نبی چ مدینے اذان پڑھیا کر سونیا کیوں فرمایا میرا دل کردا مینوں مکیوں میں بلال دی آواز آوے مینوں مدینیوں میں میرے بلال دی آواز آوے پھر وہ ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے پہلی بار انہیں کنا چنگلی لے کے پھر جدوں اذان پڑھی نا تے فرشتیاں دے کنا چ آواز گئی تے فرشتیاں نوں وجد آ گیا اللہ فرما فرشتو یاد کرو آکھیا سی نا ایک دن آواز ایدی ہوے گی تے نغمہ ساڈا ہوے گا پھر جگ بھی سنے گا رب بھی سنے گا نوجوانوں جدو فتح مکہ ہویا نا تے میرے نبی فرما بلال کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ بلال رو کے عرض کی دنیا دے چودھری کھڑے نے مینوں بیچ دے بھی رہنے تے خرید دے بھی رہنے انہاں تو اچھا کیویں ہو جاواں فرمایا بلال اچھا ہو کے کعبے تے چڑھ جا دنیا دے چودھریاں نو آئی تے دسنا چاہنا او دنیا دے چودھریو تواڈے نال محمد دے کمی دا مقام بہت آ جائے پھر بلال آئے کعبے دی چھت تے اذان پڑھی میں شاہ جی قبلہ چند مہینے پہلے میں جاپان گیا رات 2:30 بجے میں جاپان ٹوکیو شہر جو گزریا وہ جڑے بیلی میرے نال سانو کہنے لگے آسی صاحب اے بلڈنگ دے اندر جانا ہے ایدی اوپر چھت تے جانا ہے میں پوچھے کیوں میں دیکھا تھا رات 2:30 بجے بڑے لوگ دے اندر داخل ہو رہے ٹکٹ لے کے اندر میں پوچھے تھے ہے کی وہ کہنے لگے کہ جڑی صبح سورج دی کرن زمین تے پہلی کرن آندی ہے نا وہ سورج دی پہلی کرن اس بلڈنگ تے پیندی ہے لوگ ادھر نظارہ کرنے واسطے پوری دنیا جو تھے ہوندے نے ٹورسٹ آ رہے نے تے 2:30 بجے لوگ اوپر جا رہے نے کہ جدو سورج صبح طلوع ہوئے گا تے پہلی کرن وکھنی ہے میں گیا تے نا انہوں سن رائز یا سن شائن کہندے نے اس بلڈنگ نو میں اپنی گڈی وچوں گردن نکال کے دیکھا تو بلڈنگ بہت اونچی مینوں خیال آیا جڑا دنیا دا سورج انہیں جدو صبح چمکنا ہے او دی پہلی کرن زمین تے آنی ہے تے انہیں ایڈی اچھی بلڈنگ نو پہلے روشن کرنا ہے پھر جو سورج اوپر ہونا ہے پھر سورج دیا کرنا نیویں جگہ نو روشن کرن گیا اے دا مطلب ہے جڑا آسمان دا سورج ہے او پہلے اچھیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چوک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کردا ہے وہ نیویاں نو چا کردا ہے بلال حبشی کعبے دی چھاتے آئے تھے اذان پڑھی نا او دی مسحور آواز سن کے سارے مست ہو گئے نوجوانوں صحابہ نو خیال آیا بلال اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھاتے کھڑا کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں صحابہ فرماتے ہیں سی بلال دا عشق بے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہی ہے جدر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر مڑی جا رہے ہیں انہیں یار نے کعبہ بنا لیا اچھا بولو سبحان اللہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی بھائی پہلی پوڑی عشق تیرے مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا جے میاں صاحب دی زبان چ آکھاں کہ آپ فرماتے نے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملیے
بلال نے کعبے تے کھلو کے یار وال اذان پڑھ کے دسیا کہ لوگ کہتے ہیں نبی دا خیال آوے تے نماز نہیں ہوندی. بلال نے فرمایا چلیا میں تے یار نہ ویکھاں تے میری تے اذان بھی نہیں ہوندی. میں تے ماہی دا ویکھاں میری تے اذان بھی نہیں ہوندی. پھر اے او بلال ایک دن اذان پڑھی مسجد نبی دے اندر. توجہ ہے کئی ویلی کرو صلاح کر کے ہوندے نے کہ مولوی ٹل لا لے میں نہیں بولنا. چھبی سال ہو گئے میں نے کتابت کر دیا جڑے صلاح نہ لائے نا انہوں نے میں بھی نہیں آج تک بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے وہ بولو سبحان اللہ. تو سی بھلے لوگو اللہ تعالیٰ تو سلامت رکھے. یہ بچہ میں نے کہہ رہے سے کتوں ہے تلا گنگ بہت سفر کر کے آئے بھائی سن لیا ہے ماشاءاللہ. انہیں کہا کہ ایک شعر سنا دے وہ میں سنانا پر گل سنا کے. ایک دن بلال حبشی نے مسجد نبی چا اذان پڑھی تے مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی. وہ یہودی نے جدو حضرت بلال دی آواز مٹھی جی سنی نا تے انہیں جھومنا. ایک دن انہوں خیال آیا جب میں جھومنا تے سارے مدینے دے یہودی بھی جھوم دے ہونگے. تے اونا ہوئے کہ بلال اذان پڑھ دا روے تے سارے یہودی محمد دا کلمہ پڑھ لیں تے میں بلال دا انتظام نہ کرام. ایک دن بلال حبشی نے اذان پڑھی تے او یہودی مسجد نبی چاہ کے تے بلال حبشی نے کہہ لگا بلال یار تو او دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے تے انہیں دکانداران دا تو ادھار دینا ہے. تے تینوں پتہ ہے مدینہ چ میرا جنرل سٹور ہے تے تم میرے کو سامان خریدیا کرنا میرا ہی ادھار ہوئے میں تینوں پوچھنا ہی نہیں جنہ مرضی ادھار خرید کے لے جا جدو پیسے ہون دے دے میں. بلال نے آکھیا گل تے ٹھیک ہے میں بہت اندہ ادھار کیوں دینا ایک کوئی دے دے ماں گیا. تے بلال دا ادھار اپنا نہیں نبی پاک دا ادھار ہے تے نبی پاک دا بھی اپنا نہیں. کوئی منگتا صدا دیندہ تے سرکار فرماندے نے بلال انہوں مدینہ دی منڈی لے جا انہوں سامان لے دے پیسے میں محمد دے دے گا. ہن بلال حبشی دے کول سودا خریدن لگ پے. نوجوانوں جدو چوکھا سامان ہو گیا نا بہت زیادہ تے انہوں یہودی نو خیال آیا ہن بلال کو پیسے نہیں دیتے جانے. آپ نے اذان پڑھی تے مدینے دے چودھری لے کے آ گیا تے کہنے لگا بلال میرا قرضہ واپس کر. آپ نے فرمایا بھئی تو تے آکھیا سی کہ جدو ہون دے دے میں انہیں آکھیا 3 دن کہ میرا قرضہ واپس کر نہیں تے میں تینوں اپنا غلام بنا لینا. بلال سمجھ گئے کہ انہیں میرے خلاف سازش کی تھی. آپ روندے نبی کریم کو لاگے آکے عرض کی تھی یا رسول اللہ اسے یہودی دے پیسے دیو میں دے آواں. حضور نے فرما بلال اس ویلے پیسے تے کول کوئی نہیں. بلال رون لگ پہ تے جتی پہنی تے تلوار کندے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹور پہ. آکھیا میں مدینہ چھڑ کے چلے ہاں میں نہیں جے کسے غیر دی غلامی کرنی. سونے ہاں تیری غلامی چی زندگی گزارنی ہے جدو پیسے ہون تے بلا لے آجے. ادھر بلال روندے مسجد نبی چو نکل گئے. تھوڑی دیر گزری تے ایک علاقے دے سردار نے میرے نبی نو 4 اونٹ سامان دے لدے ہوئے تحفہ بھیج دیتا. اونٹ آ کے مسجد نبی دے دروازے کھلوتے تے میرے نبی فرمایا جاؤ کوئی بلال نو بلا کے لے آؤ. بلال حبشی آئے تے میرے نبی فرمایا اونٹ لے جاتے جا یہودی نو کہہ حساب کر. بلال نے 4 اونٹا دی مہار پکڑی تے بڑے ٹہل دے مدینے دی گلیاں چ جا رہے. اس یہودی دی دکان تے جا کے کہہ لگے چودھریا کر رہے اپنا حساب. انہیں حساب کیتا تے 3 اونٹاں دا سامان بنیا. 3 اونٹ دے سامان انہوں دیتے چوتھے دی مہار کندے تے رکھی. نالے مدینے دی گلی جٹور دے آرے نالے پڑھ دے آرے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا. اے جنہ کرو بھائی اے جدہ در نبی دے در دے صدقے واسطے انج ہاتھ کھڑا کرے بلے انج بلا کنے نہیں کھڑا کیتا. مرضی تواڈی اپنی ہے نہ بھی کرو مگر یاد رکھو قضا دا کام ہوندا صدا دینا. اس سخی دا کام ہوندا جھولی بھر کے بھیجنا.
کنوں لگدا نا میں اس ویلے نبی پاک دے در تک گدا بن کے حضور دے دیدار دی خیرات منگن آیا او بندہ ہاتھ چکے اور نالے میرے کے پڑھیے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ بہک احمد یار والیوں ان میرا دل کرتا تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کر کے گواری مل کے سارے آنکھوں صدا وصدا روے تیرا دوبارہ ایک بار پھر پڑھیا جے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوں